جنہاں نے ایک گرینڈ پارٹی دا انتظام کیتا ہے اور سارے دوستاں نوں سن موقع دتا ہے کہ اسی اکٹھے ہوئیے اور گپ شپ کبوتر بازی تے اور آپس جڑی سیاسی معاملات وچ اسی لا سکیے۔ میں انہاں دا نہایت مشکور ہاں کہ انہاں نے سانوں ایک ویژن دتا ہے کہ جدوں بھی کوئی گل کرنی ہوئے کسی دوستاں نال حباب نال اور یہ ہی بہترین ایک طریقہ ہے کہ انہاں بیٹھ کے تو انہاں نال گل کیتی جا سکے، کیونکہ اسی